پڑھنا شروع کیتا ہے جدوں دا مینوں ہوش سنبھالی بڑیاں بڑیاں مشکلاں چوں میں لنگھیا رانا صاحب بڑیاں بڑی تہاڈا کی نام سی بھائی برکت علی اللہ تینوں برکت دے تے او دے وچوں تو ہر مولوی نوں برکت دے توجہ اینے بیٹھے دھیان کریا ہے جدوں دی میں ہوش سنبھالی بھائی رفاقت بھائی تایا بوٹا میں جدوں دی ہوش سنبھالی تایا تیرا کی نام بھائی محمد رمضان پچھلے تایا دا کی نام تایا مختار احمد یہ میرا تایا میرا یار بیسٹ فرینڈ ہے ہاں جی لو یو تایا مختار اے تایا میرا یار ہے سنو بڑی وڈی گل سمجھاؤن لگا ہے میں جدوں دی ہوش سنبھالی سنو منڈیو جڑے منڈے کہندے نے میری مرضی دی شادی نہیں ہوندی آؤ تانوں میں نسخہ مفتی دینا تسی ایویں جا کے تویج کراندے جے وہ کہتا 25,000 مجھے دو 21 دن میں محبوب آپ کے قدموں میں مڑ کے 18ویں دنوں دکان بدلیا ہوندا ہے سچی گل کر آج جننے منڈے کھلوتے نا سب نو میرا نسخہ ہے جڑا آندا نا میری مرضی دی شادی ہو جائے لو میں تا نسخہ دین لگا میں زمودہ میں اپنی جدوں دی ہوش سنبھالی سنو بندہ 7-8 سال دی عمر چ ہوش سنبھال لیندا ہے اچھی بولو کنے سال دی عمر چ آج کل دے منڈے جڑے نا یہ تے 3 سالاں چ ہوش سنبھال لیندے انہاں دی قسمت آ ویکھو 2 موبائل مہنگے لے کے بیٹھے ساڈیاں ماواں اسی جدوں کتے دن دیہار ہونا کوئی میلہ ہونا شالا ماردا تے اساں آکھنا ماں اساں شالا ماردا میلہ ویکھن جانا تے ماں نے آکھنا اچھا پت جدوں کتے عید ہونی تے اساں آکھنا ماں سانو کھلونا لے دے تے ماں نے بڑی چھال مارنی بھرا نے بڑی چھال مارنی نا تے سانو روپیے دا چھنکنا لے دینا لے وجاؤندے رہو آ منڈیاں دی کڈی قسمت ہے انہاں نوں جمدیاں نوں 2-2 لاکھ دے موبائل لیتے تے جے وی ماں پیو نوں دے نے تسی دتا کی ہے ہور تانوں پھا دئیے دتا کی ہے 2-2 لاکھ دے موبائل تو لینا اللہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اپنے ماپیاں دی قبر تے 8 دن جاؤ کرو گے چکو آج جنہ دے تر گئے نے چلیا 2 لاکھ دا موبائل لے کے بھی تو ماں پیو دی قبر تے نہیں جاندا آ کروڑ دا قلعہ میں ایتھے آوندیا پوچھن دیا رفاقت نوں کہ ایتھے قلعہ کنے دا لے اما اکو بار نہیں دے ایویں مینوں کٹھے کرنے پینے نے ہاں اللہ میری اماں دی عمر چ برکت پائے میں پڑھن لگا اللہ میری اماں دی عمر چ برکت فرمائے اماں دی یہ شعر پڑھ دے میں پڑھ دینا سب دیاں گلاں اولیاء اللہ دی شان وی تے میں تے جملہ کواں گا سب نے پڑھنا ہی میں جدوں دی ہوش سنبھالی ہے میں گل سمجھاؤن لگا جڑے منڈیاں دے مرضی دی شادی نہیں ہوندی میں جدوں دی ہوش سنبھالی ہے میں کدی کسے میدان چ نہیں ہریا تسی پوچھو گے گل کی ہے اللہ دی قسم میں درود پڑھدا ہی اٹھدا ہے تے درود پڑھدا ہی سو جانا ہے میں درود دا ہی وظیفہ کرنا جڑا بندہ درود پاک دا وظیفہ کردا جدی مائی دا تھان مریا ہوئے نا میرا ایک بیلی مینوں کہندا مدنی صاحب میری مائی دا تھان بند ہو گیا میں 2 چ پانی پاؤنا ہے کہندا پاپو لئی دا میں دوجا بھی ہو جانا بھی اللہ آندا بھی جڑا تھان نے دینا ہے تے گڑوی نہ پا لیندا ہے تے اینوں پھر بارو باری دے دینے وہ کہندا مولوی جی میں تہاڈے کو کام آیا تسی میری مائی دا بیڑا گرک کرو جے میں توجہ تو چل نہ کر مینشن نہ کر میرا چانے انہیں جلسہ کرایا بعد چ کرایا بھی لینا ہے تو رہنا گل سننے والی بھائی رفاقت وہ مینوں دودھی کہن لگا مولوی جی کوئی دعا کرو تھان کھل جے سجر ماج جے تے مول نہیں پینا تے تھان بھی پچھلے تھان چ دودھ بہتا ہوندا ہے کیوں تایا مختار سچی گل ہے تے او نا پچھلا تھان بند ہو گیا تے میرے کول آیا آندا دم کر دو گڑ مجھاں نوں گڑ دیندے لوگ میں کہ ایک شرط تے دم کراں کہندا دسو میں کہ تینوں ایک تے شرط ہے بھی تو نماز پڑھنی تے دوجی شرط کہندا دسو میں کہ جدوں تھان کھل جائے او دے وچوں کو کلو کو دودھ جڑا ہے نا روز کسے محلے چ بیوہ عورت نوں دینا ہے جدے جتے یتیم نے وہ بڑا کھوچل سی کہندا جی نماز بھی ٹھیک ہے تے دودھ بھی ٹھیک ہے پر ویچن تے پابندی نہیں میں پاویں مہینے بعد ویچ دواں دیکھو کڈا کھرانڈ سی نیت کھوٹی سی نا میں کہا نیت صحیح کر تیری نیت چ کھوٹ آ گیا ہے کہ بھی تھان کھلو تو میں مجھ منڈی ویچ آؤں کہندا اللہ دی قسمیں آ گیا
میں آخا وعدہ کر بھی کوئی 6 مہینے مجھ چواں گا تے محلے چ بیوہ عورت دے بچیاں نو کلو دودھ دواں. کہندا جی وعدہ 6 مہینے مجھ ویچاں گا بھی نہیں تے دواں گا, میں نماز بھی پڑھوں. میں کہا بس تو درود پاک پڑھ کے نا, درود پاک پڑھ کے تے کھرلی دے اتے چھڑک دینا کرنا. جدو پٹھے پائے نا اتے چوکر توڑا پا کے تے اتے پانی دے چھٹا درود پڑھ کے ماری ہونا. انہیں ایک دن جدو بندے نو لگی ہوئے نا, بندہ ایک دی بجائے 2 بار پڑھدا ہے. بولو دل لگی ہوندی نا, لگن ہوندی ہے. جدو لگن لگی ہوئے نا پھر بندہ پڑھدا ہے. لو بھی او جناب جے بنڈا پائے تے درود پڑھے, کھال پائے درود پڑھے, پانی چھنکے ایویں بار بار چھنکی جائے. لو 7 دن نہیں لنگے تو جی مائی دا تھان کھل گیا. تے میرے گھر آیا دودھ لے کے, اندالا مولوی جی تسی یہ نسخہ دسیا سی تے دودھ لے کے آیا. میں کہہ چلیا جدو بندہ بندے دی منے, بندہ بندے دی منے تے بندہ مہربان ہو جاندہ ہے. میں ان پائی رفاقت نو آندیاں آکھاں کہ میں بولی دا بڑا شکین ہے, مینو بولی پیا. انہوں 7 پنڈ بھی پجنے پہن نا تے لب کے لے آؤ بھی ناصر مدنی آکھا مینو بولی پیا. پر ہووے مجھ دی تے ہووے بھی دوجے دن دی. پہلے دن دے وہ پھوڑے جے نہ پھڑا دے. ہاں جی دوجے دن دی ہوئے جڑی اینج کر کے لنگ دی جاوے ویچی آتے. بولی میں پینا بولی. اچھا بھی بولی میں کماں لے آ, اے لے آئے گا کہ نہیں لے آئے گا. میں یہ دی مان کے پینڈ آیا تقریر کرن, اے میری مان کے بولی لین جاؤ. وہ بندہ بندے دی مننے تے بندہ مہربان ہو جاندہ ہے. تے جیڑا کملی والے تے درود عرش والے دا کہتے پڑے تے کیا رب نہیں منے گا. کنے بندے وعدہ کر دے 100 ورہ درود پڑھا کریں گے انشاءاللہ. میں پھر اللہ جاندہ ہے تے جملہ کیا دادا عبدالمطلب کہندہ آخری گل تے میرا سلام ہے. دادا عبدالمطلب کہندہ ہے انہوں کون جانے گا, ادھیاں گلنا کون کرے گا. تے بے نیاز نے آواز ماری وَدُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. علم یجدک یتیما فآوا وما ارسلناک الا رحمتا للعالمین. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. نبی قرآن آندہ یاسین مل قرآن الحکیم انکا لمن المرسلین. قرآن آندہ والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین لکا ذکرک. بے نیاز دا قرآن آندہ نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. بے نیاز دا قرآن خالق کائنات نے فرمایا اپنے نبی دی شان کے سنیے قرآن. بے نیاز نے فرمایا میں کولوں نہیں پڑھ رہا ہوں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی. اللہ خالق کائنات نے
فرمایا سنیے قرآن پڑھیے ذرا دھیان نال دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان کڈی اچھی شان کڈی اچھی شان آپ دی تعریف وچ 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 دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن کڈی کے توے جیڑا مرضی سپارا سپاہرا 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 کڈی کے توے جیڑا مرضی سپارا قسم خدا دی سانو سب نالو پیارا ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ دادا کہندا اینو کون جانو ایدے تذکرے کون کرو آمنہ دا نام ہو رکھیے آندھی ابا جی میں کی رکھنا جنہیں دیتا انہیں آپ ہی رکھ دیتا ہے کہندے ایدہ نام کون جانے گا تذکرہ کون کرو نو کھانا ہے تو آواز آئی مشرق جو میرے محمد دا نام مغرب جو میرے محمد دا نام شمال جو میرے محمد دا نام جنوب جو میرے محمد دا نام لہندے جو میرے محمد دا نام چڑھدے جو میرے محمد دا نام دکھن جو میرے محمد دا نام پربت جو میرے محمد دا نام ظاہر جو میرے محمد دا نام باطن جو میرے محمد دا نام لاؤ جو میرے محمد دا نام قلم جو میرے محمد دا نام علم جو میرے محمد دا نام علم جو میرے محمد دا نام اولاد جو میرے محمد دا نام عرفہ جو میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام اولاد چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام ویار چ میرے محمد دا نام وقار چ میرے محمد دا نام قولا چ میرے محمد دا نام پھیلا چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام روف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام شفیع چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام عدل چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام فراست چ میرے محمد دا نام درائی چ میرے محمد دا نام پڑھائی چ میرے محمد دا نام سورت چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام قولا چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام غزوہ چ میرے محمد دا نام شفقت چ میرے محمد دا نام نرمی چ میرے محمد دا نام حلیمی چ میرے محمد دا نام کریمی چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام عرشت میرے محمد دا نام فرشت میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام محفوظ تے میرے محمد دا نام تورات چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام کتاباں چ میرے محمد دا نام تفسیراں چ میرے محمد دا نام مسجد چ میرے محمد دا نام منبر تے میرے محمد دا نام حسب چ میرے محمد دا نام نسب چ میرے محمد دا نام
नाम, बचपन च मेरे मुहम्मद दा नाम, लड़पन च मेरे मुहम्मद दा नाम, जवानी च मेरे मुहम्मद दा नाम, बुढ़ापे च मेरे मुहम्मद दा नाम, दुर्रत च मेरे मुहम्मद दा नाम, धनाई च मेरे मुहम्मद दा नाम, मक्के च मेरे मुहम्मद दा नाम, मदीने च मेरे मुहम्मद दा नाम, मिराज च मेरे मुहम्मद दा नाम, अक्सा च मेरे मुहम्मद दा नाम, नबियां च मेरे मुहम्मद दा नाम, सुला च मेरे मुहम्मद दा नाम, इमामत च मेरे मुहम्मद दा नाम, ताबत च मेरे मुहम्मद दा नाम, अदल च मेरे मुहम्मद दा नाम, दुनिया च मेरे मुहम्मद दा नाम, मुल्कां च मेरे मुहम्मद दा नाम, सूबियां च मेरे मुहम्मद दा नाम, विजन च मेरे मुहम्मद दा नाम, सिलियां च मेरे मुहम्मद दा नाम, सीला च मेरे मुहम्मद दा नाम, कौना च मेरे मुहम्मद दा नाम, रूसी च मेरे मुहम्मद दा नाम, देहातां च मेरे मुहम्मद दा नाम, शहरां च मेरे मुहम्मद दा नाम, असम्बली च मेरे मुहम्मद दा नाम, सेनेट च मेरे मुहम्मद दा नाम, आइन च मेरे मुहम्मद दा नाम, दस्तूर च मेरे मुहम्मद दा नाम, मंशूर च मेरे मुहम्मद दा नाम। मैं मुकदी गल मुका देवां ओ था नहीं जिथे मेरे मुहम्मद दा नाम नहीं। सल्लल्लाहु अलैहि वसल्लम, सब कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। दोबारा मैं कहांगा, सब ने कहना जदों मैं कहां था नहीं, तुसा कहना जिथे मेरे मुहम्मद दा नाम, मिलके ओ था नहीं जिथे मेरे मुहम्मद दा। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया, सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया। अगे आगे सारी दुनिया वेखदी पईए। ताया की ना ताया सादक साहब अल्लाह उम्र च बरकत फरमाए। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया। सब ने कहना रबी अव्वल आ रहा है। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने। जिन्हों लफ्ज़े मदीना होंदा हाथ खड़े करो जरा। माशाअल्लाह माशाअल्लाह मेरे ताए दी उम्र च बरकत फरमाए। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने। यार वे लो इन्ना मजमा सी लफ्ज़े मदीना ते ताड़ी ज़बान ते ऊंजरा चाहिदा सी मिलके। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया। सानू दोज़ख साड़ नहीं सकदी अस कलमन नबी दा मिलके। अस कलमन नबी बन कमली वाले दा यार मियाँ गल पा कलमे दा हार मियाँ। इनो दम दम नाल पुकार मियाँ ए नाम नबी नाल जुड़िया। सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीना। साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है। ओदे जिहाना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फड़दी है, असा मुर्शिद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीना। 1 करोड़ इनाम दूं। इमरान खान को तानू करोड़ नौकरी नहीं लभी, मेरे को करोड़ हुणे लभ सकता। अल्लाह दे फजल नाल 1 करोड़ इनाम दूं। तुसी कहोगे छेती बोल किदे ते। जेड़ा मैं हुण शेर पढ़न लगा ना वो सुन के मेरे होंठां ते जदों नाम आना है ना, जेड़ा कदी नहीं बोलिया ओदी रूह भी अज बोले। तुसी आखोगे यार मौलवी कोलों करोड़ लभे। हाँ ताया सादक कहंदा भी सानू होर की चाहिए भी मौलवी कोलों करोड़ लभे। मौलवियां को ते दुआ भी तेनू पता नसीबां नाल लभदी है। किवें पिंड च माड़ा मर जाए मौलवी 5 मिंटां च काम मुकाउंदा है, ते जे तगड़ा मर जाए ते मौलवी कसमें लंबी दुआ कराउंदा है। जिन्ना चिकर कवर चाप ना वड़ जाए उन्हें च सलाम नहीं फिरदा। सच्ची गल कर सच्ची। हाँ तेरे बच्चे जीवन ताया सच आख्या। हाँ जी ताया सच्ची गल कर गया। सच आख्या भांबड़ मचदा ते झूठ आख्या कुछ नहीं बचदा। सच कहिए लोगों नूं अग लगदी। इत्थे जुमला बड़ा दर्द वाला ही सुनी। और जिन्ना मजमा करोड़ नाम दवांगा करोड़। और करोड़ रुपया करोड़ शहर नहीं। भला कोई समझो मैं करोड़ रुपया नाम दूं। सिंधी चादर ते आन मेरे लव यू भाई राणा साहब तुसी मेरे जामन जी।
करोड़ दे देख जमा जो पक्के हो गए जामन एक कारी साहब तुसी भी जामन दो हो गए नहीं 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 दो ही बड़े दो जामन ते आ दो मेरे ताए बैठे नाल मैं पंजवां विच ऐलान करन लगा जेड़ा मैं अगला शेर पढ़न लगा है जदों मैं शेर पढ़ना है मेरे होंठां ते बस नाम आउणा है ते तानू उस नाम ना प्यार ही आना है कि जेड़ा कदी नहीं बोलिया ओदी रूह बोलेगी जिवें बिलाल कोलिया ते बोलिया है सुभान अल्लाह इन्नी उच्ची तुसी कहनी तुसी आखना यार गल की है मैनू भाई यकीन है मौलवी एवें नहीं करोड़ देंदा हां जी है सुना शेर मैंने यकीन है तुसी ला ही नहीं सकते मेरे कोलों मैं शेर पढ़न लगा है मैनू अपने पराहे भुल गए ने मैनू अपने पराहे भुल गए ने लखां दीद तेरी नो रुल गए ने लखां दीद तेरी नो रुल गए ने बूए जन्नतां वाले खुल गए ने बूए जन्नतां वाले खुल गए ने जद नाम मुहम्मद पढ़िया मैं क्या सी ना सुभान अल्लाह गूंज जानी है हजूर का नाम आना ते जन्नत का दरवाजा फरिश्ते ने कहना मन अंता आप कौन है मन दक्कल बाप दरवाजे पे कौन है सरकार ने कहना आना मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी ने कहना मैं मोहम्मद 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 आमना दा जाया जल्दी खोल दरवाजा मैं लाहौर मनियाला करन के नदी दुनिया जन्नतों की फैसलाबाद गुजरांवाला सारा पाकिस्तान नाल ले आया बागे जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे फूल रहमत के गिरेंगे हम उठाते जाएंगे हाय शेर पढ़ांगा चास आ जाएगी आलम नशरा सीना लोकां दियां लख ठारा साडी ठार मदीना हाथ खड़े करके बोलो साडी ठार चस नहीं आई साडी ठार ते पीरे बाऊ सुल्तान याद आ गए फरमांदे ने नाल कोई संगी हो यारा संग ना करिए अते कोलों लाज ना लाए कावां दे बच्चे भावे मोतियां चौग चुगाए खारे खू मिठे ना बाहू भावे सयामा ने गुड़ पाए तुम्हें कदी ओ नहीं बने दे भावे मक्के फेर ले आइए मक्के गया गर मुकदी नाई जे दिलों ना गल मुकाइए इत्थे कई वे हाजी बैठे ने वो हज करके आउंदे ने एयरपोर्ट ते उतरदे ने की लियांदा है खजूरा लियांदा जमजम लियांदा है ओदा रंग नहीं बदलदा ओदा जायका नहीं बदलदा जमजम सारी उम्र रखिए तो जो मेरे वाल इत्थे आखदा जमजम सारी उम्र नहीं बदलदा ओदा रंग नहीं बदलदा ओदा जायका नहीं बदलदा करन के दा हाजी आउंदे ही बदलिया हुंदा फिर बीबियां दियां भैणां ओदी दुकान ते ना जाई हाजी छुरा आई जे हज करके भी छुरा कवाया है ते पीर बाऊ सुल्तान ने लिखिया पढ़ पढ़ आलम फाजल होयो
پیر بلے شاہ نے نقشہ کھچیا کہندا پڑھ پڑھ عالم فاضل ہوئے کدی اپنے آپ نو پڑھیا نہیں جا وڑدا مندر مسیتاں نو کدی منے اپنے وچ وڑیا نہیں بلے شاہ آسمانی اردیاں پڑھدا ہے جڑا گھر بیٹھا انہوں پڑھیا ہی نہیں کنے مسلمان پرا بیٹھے جے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو دل صاف کر کے جاؤ گے ایتھوں میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڑ کے نے یاراں بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹر جانا ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے نا حویلیاں دا ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے یار محمد ہن دل نہیں لگ دو ہن جائیے کیڑے پاسے او سیسے جوڑ سنگت دے ویکھے آخر ویتھا پیاں جنہ باجوں چٹنی سی لنگ دو او شکلاں یاد نہ رہیاں لوگو اپنے بنایا نہیں جے گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی اللہ سونے دے کرم نال گل بن دی دنیا دے اگے ایویں اتھرو وگاؤنا سجن بغیر درد کسے نو سنا ہونا دکھ کسے نو سنایا نہیں جے گل بن دی ہاتھ کھڑے کر کے اللہ سونے دے کرم نال گل بن دی جدا یقین اللہ دے بنایا بندی ہاتھ کھڑے کرو ذرا مینوں پتہ لگے تہاڈا اللہ نہ کنا کوئی رشتہ ہے تے لفظ اچھی کہنا ہے لوگو اپنے بنایا نہیں جے گل بن دی اللہ سونے دے کرم نال دی دنیا دے اگے ایویں سراں نو جکاؤنا ہر ان دامتاں دا گل وچ پاؤنا سارے کسے نو جگایا نہیں جے گل بن دی اللہ سونے دے کرم نال جنہیں بیٹھے جے اپنے اللہ کے نفل پڑھیا کرو نبی پاک تے درود پڑھیا کرو جاؤ انشاءاللہ میرے کو لکھا لو کسے دا حق نہ ماریا کرو اللہ تنو اس طرح نوازے گا الہی دکھا دے مکہ مدینہ وہ کیسی بستی ہے ختم نبوت کی بات ہے آخر پہ